بڑی ہمدردی ہے، میں اس چیز تو لا علم مینوں نہیں پتا سی ابن زیاد نے اتنی بڑی زیادتی کیتی ہے، میں انہوں آرڈر قتل دا نہیں کیتا، میں کیا سی حسین نو گرفتار کر کے میرے کو لیا، اور اے مطالبہ میدان کربلا دے اندر میرے امام نے بھی خود فرمایا سی کہ او یزیدی فوجو میں کہہ دیتا ہے کہ یزید دی بیعت نہیں ہو سکتی، ہاں اگر توڑا بار بار اصرار ہے میں جنگ واسطے نہیں ٹریا، مینوں یزید دے دربار لے چلو، میں او دن لا مذاکرات گل کرانگا، جو معاملہ بڑھے گا، مگر انہاں کیا کہ نہیں، یا جنگ کرو تے یا اتھے ہی بیعت دا اقرار کرو۔ یزید بھی اس بات تے قائم ہو گیا، میں قتل کرن بھی شامل نہیں ہاں۔ حضرت امام زین العابدین نے فرمایا او بدبختہ تیری نیت خدا جان دے، پر تیرا میرا مقدمہ قیامت والے دن اللہ دی عدالت وچ پیش ہوئے گا۔ سن جمعہ دا دن نے دنیا جمعے اے گلاں یزید دوران خطبہ پیا کر دے، حضرت امام زین العابدین نے فرمایا میں نواسہ رسولہ ذرا کچھ موقع مینوں دینا۔ آپ منبر تے تشریف لے آئے، آپ نے اللہ دی حمد بیان فرمائی، اللہ اکبر اپنے نانے تے درود پڑھیا۔ حضرت امام زین العابدین نے فرمایا او یزید میری گل سن، میں من گنا کدے کہ تو قتل دا آرڈر نہیں کیتا، پر اے تے دسنا اگر کملی والے دا کلمہ پڑھنے تے بیعت دا مطالبہ اودے کولو پیا کرنے جڑا نواسہ رسول ہے، اپنے کردار نو بھی ویکھ، میرے بابے دے کردار نو بھی ویکھ۔ او یزید سن تیری نیت اللہ جاندا ہے، پر ظاہر جو تیرا کارنامہ تو سر انجام دیتا ہے، یزیدی فوجاں نو آرڈر دیتا وی، اپنے حمایتیاں نو میرے بابے نو مروان دا آرڈر دیتا وی، سن قیامت والے دن اللہ دے حضور پیش کی ہوئے گی، نواسہ رسول بھی ہوئے گا، اے یزید تیرا کردار بھی ہوئے گا، میرے بابے دا خون بھی ہوئے گا۔ تو اللہ دا قرآن پڑھیا نہیں آ، رب نے کیا ہے کسے مومن نو نہ حق قتل کرنا پوری انسانیت دا قتل ہے، تے جاننے جنو تو مریا وے او عام مومن نہیں ہوتے، مومنہ دا سردار ہے، میرا بابا جنتی جوانا دا سردار ہے۔ او یزید سن میری گل، اے دسنا اے نماز جمعہ واسطے ساری دنیا کٹھی ہے، اللہ اکبر توجہ کریو میرے ویرو۔ یزید نے ویکھیا حسین پاک دے بیٹے دے خطبے دی وجہ تو کدرے عوام بفر نہ جائے، لوگاں دے دلاں دے اندر میرے نفرت پیدا نہ ہو جائے، میری امام پاک دا خطبہ جاری ہے۔ یزید نے مؤذن نو اشارہ کر دیتا کہ جلدی اذان پڑھ لے، انہیں اذان شروع کی تھی، واہ نبی دی آل والیو، میرے امام دے صحابہ دے خاموش ہو گئے، اذان دے احترام وچ کنے اللہ اکبر دی صدا بلند کیتی ہے، پڑھن والا پڑھدا پیا اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ، جدو انہاں جملے تے گیا اشہد ان محمد الرسول اللہ، حضرت امام زین العابدین بول پہ، آپ نے فرمایا اذان دین والیا چند لمحے ٹھہر جاؤ، او اذان دین والا رکیا۔ حضرت امام زین العابدین نے فرمایا او بدبختہ اے دسنا اے اذان والا جدا نام پیا پکار دے، اے نانا تیرا وے یا میرا وے، اے محمد رسول اللہ کون نے، اے نانا میرے، پھر میرے نانے نو جاننا میں جدا کلمہ پڑھنے او دے نواسے نو قتل کیتا وی، تیرا دھوکہ تے فراڈ تیری نیت اللہ دی مخلوق بھی جان دیئے، رب بھی جان دے، پر او یزید سن میری گل، میرے بابے دی شہادت تو بعد جڑے ظلم و ستم تیری فوج نے میرے خاندان دیاں بیویاں تے ڈھائے نے، واہ سیدہ زینب علیہ السلام، فرمایا او قید نے اسیر نے، پر سن گل میری ساڈا تیرے اگے کوئی مطالبہ نہیں، ہاں اے ساری داستان مدینہ پاک دے اندر جا کے اپنے نانے دے اگے بیان فرماواں گے۔
میرے ویرو توجہ کریو نا، خیال کریو نا، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے افراد کئی دن تک جناب دمشق دے اندر قید خانے وچ پڑے رہے، اور قربان جاواں اس قید و بند، اس زیادتی تے ظلم دے متعلق اللہ اکبر بہت سارے غلاماں نے محبت دا اظہار کیتا ہے، پر قربان جاواں میرا گولڑے والا پیر حضور قبلہ تاجدار گولڑا نے بڑی کمال دی گل کیتی ہے۔ آپ فرماندے نے شبیر نے دشمن سے صدقہ تو نہ مانگا تھا، شبیر نے دشمن سے صدقہ تو نہ مانگا تھا، دو گھونٹی ہی مانگے تھے، دریا تو نہ مانگا تھا۔ حسین پاک نے بیٹے آکھن تے مردہ زندہ ہوئے، حسین پاک نے ابے نی نماز ٹر جائے ڈبیا سورج مڑاوے، حسین پاک دے نانے نے غلام جناب عمر فاروق دریائے نیلا آرڈر کرن تے خشک دریا چل پوے، فرمایا میرے بابے بھی اپنے بھائی اصغر واسطے 2 قطرے اتمام حجت واسطے تواڈے کولوں منگے ہے کہ قیامت والے دن تسی یہ نہ کہو حسین پانی منگدا تے اسی دے دیندے، ورنہ اس دی بھی محتاجی نہیں، اگر میرا بابا ہاتھ اٹھاوے آ تے نہر فرات بھی ٹر کے آ جاوے آ۔ ایتا اتمام حجت واسطے آیا، 2 گھونٹی ہی مانگے تھے۔